الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم علیہ واجب القادر واجب الاحترام وزدو محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامین گرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عظیم و شان شہداء کربلا کانفرنس کوٹیلی لوہارہ مشرقی دے اندر رہائش کا ملک ٹینٹ سروس والے انتہائی موجود و محترم عزیزم جناب ملک عاشق علی صاحب جناب ملک مظہر علی صاحب ان تمام اہل خانہ نے ہر سال دی طرح بڑے تو اس کو احتشام نال اس شہداء کربلا کانفرنس کا اہتمام فرمایا میرے سٹیج دی زینت سیالکوٹ دی زینت جناب عزیز محترم نقیب محفل محمد رضوان فیضی صاحب شناخان رسول جناب بھائی محمد افضل قادری صاحب جناب عزیز محمد شکیل اشرف قادری صاحب اور دیگر تمام اہل علم حضرات اسٹیج دی زینت دعا گو ہاں کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں اللہ میری اور آپ باپ دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے ملک صاحب کی بلا نال میریاں درینہ اور بڑیاں گہریاں محبتاں دا تعلق ہے اور میں نے بڑی خوشی ہوتی ہے کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم اور آپ دی آل اطہار اصحاب پاک نال جڑی محبت ملک صاحب فرمان دن ہر سال اس عظیم و شان محفل دا انعقاد فرمان دن اور اپنی حاضری رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہر سال لگوارے نے میں بار بار فرما رہے کہ سانو منقبہ ضرور سناؤ اے زمین کربلا تیرے نصیبان و سلام تو میں اپنی بات آغاز اسے ہی منقبتوں اور امام علی مقام دی بارگاہ اپنی ارمغان نیاد پیش کرنے دی خاطر عرض کر رہے ہیں اے زمین کربلا تیرے
نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام زمین کربلا تیرے نصیبانو سلام زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام تیرے ستے ہوئے سبنا شہیدانو سلام اور جس دے وچ زینب رہی ویران نو واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی جس دے وچ زینب رہی ویران واجہ مار دی اس اتھرو ڈول دی شام غریبانو سلام اس اتھرو ڈول دی شام غریبانو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے
ستے ہوئے سبنا شہیدانو سلام۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمیدی معروف ہے کہ مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، فرمایا میرے محبوب کریم علیہ السلام لب کھولو تو مٹھا جا بولو۔ ارشاد فرما دیو لا اسألکم، فرمایا میں تہاڈے کول کوئی سوال نہیں کرتا، علیہ اجرن اپنی تبلیغ دے اجر دے طور تے، الا المودۃ فی القربا، فرمایا میرے قریبیاں نال مودت کرے آجے۔ آج جی محفل دا انعقاد ملک صاحب ہر سال کر رہے ہیں کہ اسے ہی مودت دا ثبوت دیوان دی کوشش دی کہ ساڑیاں حاضریاں رسول اللہ دی آل دی بارگاہ قبول ہو جاون۔ یاد رکھیو گا کہ انسان نو اپنی ماں نال محبت ہے، ماں نو اپنی اولاد نال محبت ہے، باپ نو اپنے پتران نال محبت ہے، پتران نو اپنے باپ نال محبت ہے، انسان نو اپنے وطن نال محبت، اپنی دولت نال محبت، اپنی جان نال محبت، اپنے ایمان نال محبت ہے۔ مگر جدو آئی نا نبی دی آل دی باری، فرمایا محبت نہیں الا المودۃ فی القربا، فرمایا انہان المودت کرے آجے۔ مودت کنو کہتے ہیں پانی دے نال مچھلی نو محبت نہیں، مودت ہے انسان اپنے سانس نال مودت ہے۔ جی میں مچھلی پانی بغیر زندہ نہیں رہ سکتی، انسان سانس بغیر زندہ نہیں رہ سکتا، ایمان والا محمد دی آل دی محبت دے بغیر زندہ نہیں رہ سکتا۔ ہی میرے کل تے تہاڈے کل اسلام دا تقاضا ہے۔ فرمایا الا المودۃ فی القربا، حضور نے فرمایا جے کچھ محمد نو دینا چاہتے ہو، فرمایا میرے علی نال پیار کرے آجے، میری زہرا نال پیار کرے آجے، میرے حسن تے میرے حسین نال پیار کرے آجے۔ گرامی قدر حضرات، آج گلی گلی امت مصطفیٰ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے شہداء کربلا دا ذکر کر رہے، اسی انہاں محبتاں دا خراج تے نہیں پیش کر سکتے جنہاں دے او لائق تے انہاں دی عظمتاں نے اپنی ارمغان نیاز پیش کر رہے ہیں، سائیں قبول فرماون۔ گرامی قدر حضرات، وقت دی قلت پیش نظر میں بات بلا تمہید شروع کر رہے ہیں۔ سابقہ پچھلے سال اسی جتھو بات نو چھوڑ کے گئے، آج اتھو ہی آغاز کر رہے ہیں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ کرب و بلا دے میدان وچ پہنچے تے پھر بارو باری سارے ٹر گئے تے مڑوار حسین دا آیا۔ مولا حسین سارے انہوں خیمے چ پیار کر کے جدو 10 محرم دی دوپہر ویلے نکلن لگے نا تے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا زینب اپنے پردے دا خیال رکھی۔ سیدہ زینب زہرا پاک دی بیٹی تھی، علی دی لال سا، علی دیا بیٹیاں فرمان لگیاں بیرا کہ تو علی دا لال میں بھی زہرا دی بیٹیاں تو نیزے تے قرآن پڑھ کے 10 جامی تو علی دا پتر ہیں تے میں پردہ کر کے 10 جاموں کی میں زہرا دی بیٹیاں لوگ ممبرہ تے بہ کے جدو تیری شہادت دے خطبے پڑھا کرن گے کہ نال زینب دے پردے دے بھی خطبے پڑھا کرن گے۔ دنیا آنکھے گی جے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں۔ رسول اللہ دی اوس نواسی نے امام علی مقام دا حوصلہ بڑھایا۔ میں مختصر کرا، امام علی مقام سارے نو ملے کیونکہ ملک صاحب نے کہہ رہے ہیں سانو واپسی کربلا بھی سنانی ہے، تو میں امام علی مقام دی شہادت دے چند الفاظ کر کے واپسی دے چند باقیات آپ دے گوش گزار کرام۔ امام علی مقام اپنی سواری تے آ کے بیٹھے نا تے اچانک حضرت بی بی رباب دی آواز آئی، حضور تو ہنو امی دا واسطہ اجے نہ جایا جے۔ امام علی مقام سواری تو نیچے تشریف لے آئے تھے، خیمے جا کے فرمایا رباب میں نے کیوں بلایا؟ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کربلا وچ جڑی سب تو لاڈلی بی بی سن وہ حضرت ام رباب رضی اللہ تعالیٰ عنہ سن۔ حضرت بی بی سکینہ تے علی اصغر دی والدہ سن۔ گرامی قدر حضرات، فرمایا رباب میں نے کیوں بلایا؟ عرض کی حضور تو ہن جاندیاں بیچ کے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہے، اس واسطے بلائے سکینہ نو جاندیاں ہوش کرا جو۔ میری ملت دے نوجوانوں، امام علی مقام دی 7 سال دی بیٹی ایڈی لاڈلی کے جڑی مدینے دی کونین دی شہزادی سی، اولادہ سارے نو پیاریاں ہوندیاں نے،
پر کسی نے اولاد اتنی پیاری نہیں جتنی حسین نو پیاری ہے. میری ملت دے نوجوانوں بیٹیاں دا باپ نال پیار کو جو وکھرا ہی ہوندا ہے. بڑی عید دن گزرے نا تو سب ویکھیا سی کہ بیٹی پاویں چھوٹی ہوے یا جوان ہوے عید دن آ جاندے ویراں کولوں کپڑے نہیں منگدیاں بیٹیاں باپ کولوں کپڑے منگدیاں نے تے کہندی ابو جی مینوں جوڑے لے دیو. کیوں کہ بہناں نوں پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نوں کدے انکار نہیں کردے. اج بھی کوئی بھائی اپنی بہن نوں چھڑک مار دے نا تے وڈیرا جا باپ کہندا ہے نہ جھڑکا مارو تہاڈا کی کھاندی ہے تے پیو اجے چوندا ہے. اس ویلے دھیاں دل چ کہندیاں ربا میرا پیو چوندا ہی رہے. دھیاں دے مان باپ ہوندے نے. سیدہ سکینہ ملک صاحب مکے تو مدینے تو ٹریاں مکے آئی بچی نہیں روئی. مکے آ کے ڈیرے لگے پر سکینہ نہیں روئی. 450 کلومیٹر دا اس بچی نے سفر مدینے تو مکے تک کیتا وہ نہیں روئی. مکہ المکرمہ تو قافلہ ٹریا تے کربلا ول جا رہا وہ بچی نہیں روئی. نوجوانوں 2 محرم نو کربلا دے میدان چ ڈیرے لگے. سیدہ سکینہ نہیں روئی. 2 محرم تو لے کے 7 محرم تک وقت گزارے اور نہیں روئی. 7 محرم نو پانی بند کر دیتا گیا. سیدہ سکینہ نہیں روئی. 10 محرم دا دہاڑا چڑھیا وہ نہیں روئی. او دے سامنے او دے چاچے عباس دے بازو قلم ہو گئے. سکینہ نہیں روئی. او دے ویر اکبر دیاں بوٹیاں ہو گئیاں. سکینہ نہیں روئی. او دے سامنے قاسم دے سینہ چھلنی ہو گیا پر سکینہ نہیں روئی. علی اصغر دے حلق دا تیر بھی سکینہ ویکھیا پر نہیں روئی. پر جدو بابا ٹرے نا تے سکینہ دے زبر دے سارے بندن ٹوٹ گئے. وہ بچی چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی. کیوں نہیں روئی؟ وہ اس واسطے نہیں سی روندی کہ میں ابو دی لاڈلی ہاں. جب میں رو پئی نا تے میرے بابا رو پینے نے. وہ بچی ایڈی حوصلے والی وہ نہیں روئی. پر جدو بابا ٹرے تے سکینہ تو برداشت نہ ہویا. سکینہ چیخ مار کے اپنی ماں دی گودی چ بے ہوش ہو گئی. امام علی مقام خیمے چائے سکینہ نے پکڑ کے گودی چ رکھیا. متھا چوم کے فرمایا بیٹی سکینہ اٹھ اکھا کھول بابا ٹر چلے. جاندی والی بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہے گی بابا نظری نہیں ہونے. سکینہ نو تے ہوش نہیں آ رہا مگر بارو شمر دی آواز آئی حسین جلدی کر خیمے چ باہر آ. امام علی مقام نے سکینہ نو چکے سید زینب دی گود وچ رکھیا تے فرمایا بی بی زینب میں جا رہا تے میرے بعد میری سکینہ دا خیال رکھیا جے انہوں رون نہ دے آجے. کوٹلی لوہارا والیو امام علی مقام نے کربلا دے میدان چ اپنے خیمے چ نکل دے. جڑی آخری وصیت خیمے والے نو کیتی سی نا وہ آخری وصیت ایسی میری سکینہ دا خیال رکھیا جے. فرمایا تھوڑی دیر کے بعد میری سواری خالی واپس آنی ہے. انہیں بابا بابا کہہ کے رونا ہے انہوں رون نہ دے آجے. میرے امام دا پتہ نہیں سکینہ نہ کیوں دا پیار سی کہ آخری وصیت بھی سکینہ دے بارے فرمائی. فرمایا سکینہ نو رون نہ دے آجے. نوجوانوں امام علی مقام سیدہ سکینہ نو سیدہ زینب دے سپرد کیتا. آپ کے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری پھر ایڑی ماری. سواری ٹرے نا تے او دے ول ویکھ کے فرمان لگے مینوں پتہ تو صبح دا لاشاں چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہن میرے بعد تینوں کسی سوار نو اٹھانا نہیں پوے گا. اس گھوڑے آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ جے زبان دتی ہے تے 2 گھڑیاں بولن دی توفیق عطا کر. ابراہیم خلیل اللہ دی چھری بول سکدی صحابہ کہف دا کتا بول سکدا تے سونیا میں نہیں بول سکدا. اس گھوڑے عرض کیتی سونیا میری وفات شک نہ کریو. فرمایا ٹردا کیوں نہیں؟ عرض کیتی سونیا ٹرتے پواں پر مڑ کے ایک باری پیچھے خیمے چ تے ویکھو. کوٹلی لوہارا والے میرے امام نے جدوں مڑ کے خیمے ول ویکھیا نا کلیجہ پھٹ جاندا ہے. میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گئے. سکینہ ہے تے پردہ دار سیدزادی خیمے چ نکل تے سکدی نہیں پر خیمے دی اوٹ چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑے نے. سکینہ رو کے پئی آکھدی ہے بابا اجے نہ جایا جے نالے ہاتھ جوڑ دی نالے رو رو کے آکھدی ہے کہن لگی بابا اجے نہ جایا جے نالے کہندی ہے گھوڑیا میرے بابا نو لے کے نہ جائیں. میں تے اجے بابا رج کے ویکھئی نہیں میرے ایمان سواری تو زمین تے آ گئی. آ کے سیدہ سکینہ نو سینے نال لایا. فرمایا نہیں سکینہ دیئے چپ کر جاؤ اج نہیں کری جاؤ. سکینہ بابا نو جب سوار لیا کہن لگی بابا پردے سائچ لیا کے تیاں نالے جو نہیں کریدا. فرمایا سکینہ میں پانی لے کے آنا. سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے
عباس پانی لین گے نہیں آئے میرا ویر اکبر گیا نہیں آیا میرا ویر قاسم گیا نہیں آیا اجے تے عسکر بھی نہیں آیا بابا نہ جایا جے ابو کیوں نہ آکھاں گی بابا میں رواں گی چپ کون کرائے گا بابا مدینے کی دے لال جاواں گی فرمایا سکینہ بیٹی رونا کہنے لگی بابا کدے سیلے تے سواں گی فرمایا لی سکینہ اپنی امی نال سو جائیں کہنے لگی بابا اپنی نال تے اصغر سودا ہے فرمایا نی سکینہ مدینے دیا گلاں نی سونی بیٹی اج کربلا تے قانون بدل گئے نے الٹے امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا عرض کر دیے بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جو یتیم کنوں آکھدے فرمایا سکینہ کیوں پوچھنی عرض کی دی بابا ہمیں سارے پہ آکھدے سکینہ یتیم چلی میرے ایمان سینے لاغے فرمایا نی سکینہ جی دا باپ مر جائے او بچہ یتیم دائی سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا یتیم نہ کریا جائے بابا مدینے بیٹھیا یتیم نکرہ چھپے کے روندے کلا دیاں دے باپ مر جان اتے نکرہ چھپے روندیاں نے بابا یتیم دیوارن لگ جاندے نے بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں کہنے لگی بابا یتیم نہ کریا جائے کہنے لگی بابا یتیم نہیں ہونا کہنے لگی بابا نہ ہو جایا جائے میرے امام سینے لگا کے روئی جا رہے کہنے لگی بابا جنہ دیاں دے باپ مر جان اتے ویرہ کھلیا جاندیاں نے کتھے جاواں گی ویر بھی کوئی نہیں میرے امام رو کے فرمایا زینب پاریا سکینہ نو خیمے لے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین پہ نہ آ جائے نوجوانوں سیدہ سکینہ جے درد نال رویوں خیمے جو گہراؤں مچ گیا سیدہ زینب کھچ کے سینے نلیوں تارے آؤ سیدہ زینب خیمے والا کے سکینہ نو جا رہی ہوں مڑ کے کہن لگی پپی اماں دو گھڑیاں پاپا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب خیمے والے جا رہی ہوں نلے میرے امام نے آسمان والے ویکھے آؤ فرما دینے جنہ دکھاوے دل پر راوی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ ارادی رہن پیارے ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائیے جان منگے تے حاضر کریے کبھی بھی دیر نہ لائیے کبھی نہ یار دا سجبہ کریے پاویں سیک دیا مر جائیے آدم یاری نہ لائیے جی لائیے توڑ نبھائیے زندہ سارے بولو سارے بولو
سکینہ نے روندیا چھڑ کے کربلا جانا کوئی آسان سے؟ واہ حسین تیرے حوصلے تو کائنات ہی وار دے ماں میری ملت نوجوانوں امام علی مقام سیدہ سکینہ نے روندیا چھڑ کے کربلا دے میدان والا گئے نا امام علی مقام دی جدو شہادت مبارکہ ہوئی نا کہ آپ دے سارے اقدس نو یزیدی اپنے نیتیاں دیا نوکا تے چکے پھیلوئے پتہ نہیں اس ویلے سکینہ تے سیدہ زینب کیویں روندیاں ہوں مل گیاں نوجوانوں عصر دی نماز دا ویلا آ گیا کربلا دے میدان سیدہ زینب خیمے وچ عصر دی نماز پڑھ دیاں تے یزیدیاں نے خیمے نو اگاں لگا دیتیاں اگ لگا دیتی واہ زینب میں تیرے حوصلے تو صدقے تے قربان کوٹی لوہاران مشرقی دے نوجوانوں جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی سی صرف کربلا دا میدان تے واقعہ سن کے نہ جائے ساڑھے کل واقعہ کربلا دے دو چشمدید گوانے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ڈوریا تے مکہ آیا فرماتے نے سا مکہ قیام کیتا تے مکہ تو ڈورے تے کربلا آئے کربلا شہادتہ پیش کیتیاں تے کربلا چے شہادتہ تو بعد قیدی بن کے اسی کوفے گئے کوفے تو قیدی بن کے ڈور گئے تے ملک شام دمشق گئے آپ فرماتے نے دمشق دے قید خانے چے وقت گزار کے یزید دے دربارے چے اسی مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے فرماتے نے 6 مہینے دے سے سفر دے دوران انہیاں قربانیاں تے دکھاں دے باوجود امام زین العابدین فرماتے نے میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھے اتھے سبحان اللہ کہنے سے اتھے ایک چھوٹا جا دکھ آ جائے نا تے لوگا نماز بھول جاندی کربلا دے میدان چ نیدے دی نوک دے تھلے تے تلوار دے نیچے حسین نے نماز پڑھی اتنے دکھاں دے باوجود امام زین العابدین فرماتے ہیں میں اپنی پھپھو زینب دا تہجد دی نماز دا ایک سجدہ بھی چھوٹا نہیں بیکھیا آج کربلا والے دا پیغام ادھر ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے سر نیدیاں دیا نوکاں تے چکے یزیدی ایک دوسرے وال پہ سٹ دے تے سیدہ زینب خیمے چ بیٹھ کے عصر دی نماز پہ پڑھ دی واہ زینب تیرے سجدے نو سلام ہے یہ حسین دے سجدے نو سلام ہے نا پھر لکھاں سلام ہو زینب دے سجدے آنو لکھاں تے کروڑا سلام زینب دے سجدے آنو سیدہ زینب عصر دی نماز پڑھ رہی ہیں تو خیمے نو اگاں لگا رہی ہیں امام علی مقام دے خیمے دا سامان یزیدی مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ کے لے کے جا رہے ہیں سیدہ زینب نماز پڑھیاں تے سیدہ سکینہ خیمے دے دروازے دی اوٹ چکھلو کے بابا نو پیاں ویکھ کروں دیاں ایک یزیدی جاندہ جاندہ سیدہ سکینہ دے کنہ دیاں سونے دیاں بالیاں اتار کے لے گیا کہ آپ دے خون دا فوارہ نکلے دوڑ کے پھپھو کو لائیاں سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ کھڑی تے کہہ لگی پھپھو اماں آویکھو ایک ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی آپ نے سکینہ نو پکڑ کے سینے لگایا فرمایا صابرہ دی بیٹی ہیں صبر ہی کریں تیرے امتحان ختم ہو چلے تے انہ دے امتحان شروع ہو چلے گرامی قدر حضرات اس عورت نے پانی دا پیالہ پیش کیتا کہہ لگی میں بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے اپنا کربلا چے حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا پانی چے میرا کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب پیانی دا پیالہ وکھیا نا تے ہٹا کے فرما دیا بی بی جدا حسین ورگا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ اس عورت نے ترلا کیتا عرض کر دی سیدہ میرا پانی قبول فرماؤ نوجوان سیدہ زینب نے پانی دا پیالہ سکینہ دے لبانن لگایا سکینہ پانی دا پیالہ ہٹا کے کہنے لگیا پھپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دیا جائے میرے ویر بخار پڑا دے اج دل دل دا پیاسا میرا ویر بیاش سیدہ زینب فرما دیا پانی دا پیالہ لے کے جڑے ویلے زین العابدین دے خیمے دے اندر آئی زین العابدین بے ہوش میں سیدہ زینب نے سر چکے گھوٹی چ رکھے آؤ متھا جم کے فرما دیا پترا اٹھ یقین ہو گیا زین العابدین اکھاں بند نے بخار دی شدت نہ فرمان لگے پردیسیاں نال پیار کرنا والے کون فرما دیا اٹھ تیری پھپھو زینب آئی پانی
دا پیالہ لبان دے نام لگایا زین العابدین نے پیالہ پانی دا ڈا کے فرما دینے پھپھی اماں دسو تجھا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا پترا تو میرے نالوں چھوٹا پہلے تو پی لائی عرض کی تھی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو اتے میرے نالوں بھی چھوٹی آئی فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آ گئی فرما دیا نہیں سکینہ بیٹی پانی پی لائی عرض کر دیا پھپھی اماں ویر زین العابدین کیوں نہیں پلایا فرما دیا کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے لوگوں کلیجہ پھٹ جاتا ہے سکینہ نے پانی دا پیالہ پکڑیا کربلا دے میدان وال دوڑ پئی سیدہ زینب آواز دے کے پیچھے دوڑیاں فرما دیا نہیں سکینہ بیٹی کچھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹے آئی پینا ہے میں اس کرنو پلانے چلی ہوتے میرے نلوں بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تب دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہیں میاں صاحب فرما دینے کہ طاقت ہوں گیا انہیں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی اے دنیا تو پیاسے ڈر گئے وہ دین دنیا دے سائی نوجوان شام دا ویلا آ گیا مغرب دی آوازیں آئی اج پہلی رات جڑی سیدہ زینب نے ویر دے باج گزارنی ہے اج پہلی رات جڑی سکینہ بابا باج گزارنی ہے نوجوان رات کربلا والیاں دی بڑی ڈاڈی رات مغرب دی اذان دی آوازیں آئی سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی فرما دیا نے جڑے ویلے خیمے چ ڈیرا چھاون لگ پیا فرما دیا میں کدے ایک خیمے چ جانی ہوں کدے دوسرے خیمے چ جانی ہوں فرما دیا میں سکینہ کدھرے نظری نہیں آ رہی فرما دیا میرا کلیجہ ڈول دے سکینہ کتھے گئی ہے آخری ویلے حسین دی آوازاں کنا چ گونج دیاں نے تیری سکینہ دا خیال رکھے آج فرما دیا شاہ دی اذاناں دا ویلا آ گیا اندھیرا گہرا کربلا دے میدان وچ چھا گیا سیدہ زینب فرما دیا میں سکینہ کدھرے نظری نہیں آ رہی فرما دیا میرا کلیجہ ڈول گیا سکینہ کتھے گئی ہے فرما دیا آوازاں مار دی میں جڑے ویلے اندھیرے چ کربلا تے میدان چ آئی اولاداں والے کلیجہ پھٹ جاندا ہے سیدہ زینب فرما دیا نے میں ویکھیا سکینہ امام حسین دے پاؤں نوں جفا مار کے لیٹی ہوئی ہے کھلا کے فرما دیا نے سکینہ ندی کی پئی کرنی کہن لگی پھپھی اماں ابو دے سینے تے سونے آئی سا فرمایا نہیں باپ دے سینے تے سون والی ہے قدماں چ کیوں لیٹی ہے کہن لگی سینہ سارا تیراں نال چھلنی ہو گیا سینے تے جگہ نہیں ملی بابا دے قدمی لیٹ گئی تیرے امام نے نوجوان اپنی بیٹی نے جڑے ویلے سیدہ زینب نے سینے نال لگایا سیدہ زینب کھچ کے سینے نال اتار کے قدمی اتار کے خیمے والے جا رہی ہیں سیدہ سکینہ مڑ کے کہنے لگیاں بابا خیمے کے پھر جاواں گی کہ وعدہ کرو روز سینے تے سلاون آیا کر گئی سیدہ زینب نے روکیا سامان ول ویکھیا فرما دیا شالا مرنا ویر کسے دے نہ ہون نمانیاں پینا کس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا قیدی بنا کے نا قیدی بنا کے جڑے رسول اللہ دیا بیٹیاں نو لے کے ٹورے نا یزیدی
شہزادیاں جنہ دے سر دا بال کدے آسمان دے سورج نہیں سی ویکھے تے جنہ دے پیر دی تلی کدے زمین نہیں سی ویکھی انہاں رسول اللہ دی گھر دی اطرت نو انہاں ظالماں نے قیدی بنا کے تے اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا تے گدی نہیں رکھی تاکہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نو چبھن تے انہاں نو درد زیادہ ہو۔ امام زین العابدین ایک ہاتھ وچ اونٹاں دی مہار پکڑائی، ایک ہاتھ وچ امام علی مقام دے سر والا نیزہ پکڑا دیتا، پاپ دے چہرے تے گردن وچ خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگ دے۔ تصور کرو اکھیاں بند کر کے اس ویلے زین العابدین دا کی حال ہوتا ہوگا۔ زین العابدین شہزادہ جنہیں کدے دکھ ویکھ بھی نہیں سکتے، اوپر ویکھ دینے تے بابا دا چہرہ نظری ہوندا، پیچھے ویکھ دینے تے اونٹاں دی قطار تے محمد دیاں دیاں قید نظری ہوندیاں نے۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیامت بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی بڑے واقعات رستے جو گزرے، پھر کے درد کراں گا۔ کوفے دا بازار آیا، اے او کوفے دا بازار ہے جدو مولا علی امیر المومنین تے خلیفۃ المسلمین بنے نا تے آپ نے مدینہ چھوڑ کے جدو کوفے نو دار الخلافہ بنایا تے اپنی بیٹی زینب نو نال لے کے آئے۔ اے او گلیاں سن جتھوں کدے زینب شہزادی بن کے گزری سی، اج اوہی کوفے دیاں گلیاں تے زینب قیدن بن کے پہ گزر دیئے۔ نوجوانوں اے اوہی گلیاں نے جدو سیدہ زینب مولا علی دے دورے خلافت چ انہاں گلیاں چ درس قرآن دیندیاں سن نا تے گلیاں وچ عورتاں دے میلے لگ جاندے سن جڑے سیدہ زینب کول قرآن سنن آندیاں سن۔ سیدہ زینب حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر کے تے تفسیر سنا دیا سن تے لوگ سنن آندے سن، عورتاں کوفے دی اکٹھیاں ہو جاندیاں۔ اج اوہی کوفے دا بازار ہے تے سیدہ زینب جڑے ویلے قیدن بن کے گزریاں نا تے لوگ کوٹھیاں تے چڑھ کے دیکھ رہے، کسی نے نا سکیاں کھجوراں چھوارے سٹے اس طرح کر کے ایک کھجور آ کے سیدہ سکینہ دی دھول وچ ڈگ پئی، آپ پکڑ کے کھاون لگیاں، پتہ نہیں کتنے دنوں دی پیاس تے بھوک سی نا، سیدہ سکینہ کھان لگیاں تے حضرت زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکال لئی تے فرما دیا سکینہ بیٹی 2-4 دن اور صبر کر جا بیٹی، اسی سیدہ دیکھی لیکن لوگ کدھر سانو صدقہ ہی نہ کھلا دین، اسی صدقے نہیں کھاندے کیونکہ سارا جگ ساڈے صدقے تے پلدا ہے۔ فرما دیا سکینہ تھوڑے دن بیٹی اور صبر کر جا، دیکھی میرے نانے دی امت قیامت تک تیرے نام دے لنگر بنتی رہے گی۔ میری ملت دے نوجوانوں قافلہ کوفے دی گلی چ گزریا تے ایک وڈیری جی مائی لاٹھی ٹیک دیا آ کے سیدہ زینب دا چہرہ ویکھ کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے تے پردیسن لگنی ہے تے تینوں بھوک بھی لگی ہوے گی، سکی روٹی تے 2 ٹکر اس مائی نے اس دا اگے کیتے۔ او زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سے، او زینب جدے دروازے تے منگتے دیا کتاراں ہر ویلے لگیا رہ دیا سن۔ اج اوہی زینب جڑی قیدن بن کے کوفے دی گلی چائی تے مائی سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب دی اکھاں چھلک گئیاں تے روٹی دے ٹکڑے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں، اسی ونڈن والے ہیں، اسی ونڈن والے ہیں۔ مائی نے آواز سنی تے دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے؟ آپ رو کے فرما دیا اماں جڑے قیدی انہوں نے دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی کہنے لگی بیٹی میں سوال تے پوچھنی ہے، میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے۔ اج اینے مہینے دے بعد پردیساں وچ ماں دا نام سنیا نا تے سیدہ زینب زاروں کی پار رو پئیاں۔ آپ فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے، کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جی دساں جدو جوان سو میں مدینے بس دی رہی ہوں، میں نبی دی بیٹی زارا دے گھر کام کر دی رہی ہوں، میں نبی دی بیٹی زارا دے برتن دھوندی رہی ہوں۔ ایک دن میں سیدہ زارا دے قریب بیٹھی سا تے سیدہ فرمان لگیاں بی بی تو کیڑے شہر دے رہنا والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ رو گئیاں۔ میں پوچھا سیدہ رو دیاں کیوں؟ فرمان لگیاں بی بی کدے ویلا ہے
کوفے دیا گلیاں جدو قادیاں دا قافلہ گزرے گا جدو قافلہ گزرے انہوں نے پانی پلا دیں انہوں قیدیاں نو کھانا پوچھ لویں مائی کہن لگی اج کھانا تے کوئی نہیں اج سکی روٹی دا ٹکر لے آئی خورے اوئی قافلہ آیا بے جدے بارے میں سیدہ نے فرمایا سی مائی کہن لگی بیٹی تو کون ہے سیدہ فرما دیا نے مائی جی اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی جدو میں مدینے وس دی رہی ہوں سیدہ زارا دی ایک چھوٹی جی بیٹی سی او گانا زینب سی میں انہوں لوریاں پھیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو گئی فرما دیا اما غور نال دیکھ میں اوئی زینب میں اوئی رسول اللہ دی نبی زینب جنہوں تو لوریاں پھیندی رہی ہیں مائی قدمانہ لپٹ کے رو گئی کہن لگی یا اللہ کیڑا بیلا بکھایا یا اللہ جنہ کا نام کدے لوگا بازار چ نہیں سی لے آؤ یزیدی ظالم انہاں نبی دیاں بیٹیاں نو بازار چ لے آئے کہن لگی بی بی جان ہے تے میں کوفے دیاں مربر میں کوفی نہیں میں بے وفا نہیں اے نبی دیے دتری میرے واسطے بدعا نہ کری سنیا کوئی دعا ہی دے جاؤ سیدہ زینب نے چادر پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والے اس امانے پردیساں جن سانو اپنا پرونا بنائے جدو ماسر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری کہ سیدہ زینب دے قدمہ جمائی دی روح پرواد کر گئی میرا ایمان کے درود ہی جاندیاں کہہ دی ہوئے گی لا سجنا اسا توڑ نبائی کہ جان تیرے نا لائی جے تو راوی ہو جاؤیں دے مل گئی کل خدا او کیڑا دکھ جڑا یزیدیہ نہیں دیتا تے او کیڑا صبر جڑا حسینیہ نہیں کیتا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب جڑا صبر کرے اللہ نو بغیر حساب اجر دیندا ہے انہاں دے اجر دیاں گنتیاں کون کرے جنہاں نے صبر ہی بے حساب کر چھوڑیا ہے گرامی قدر یزید دے دربارے چاہے یزید نے امام زین العابدین دے سامنے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی اٹھ کے کھلوگے فرما لگے ظالماں نہ مار انہاں ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھیا یزید کہنے لگا حسین ہار گیا تے میں جت گیا امام زین العابدین نے فرمایا کیویں کہنے لگا حسین دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے اذاناں اج بھی ساڈے نانے دیاں اذاناں کل بھی ساڈے نانے دیاں تے قیامت تک اذاناں ساڈے نانے دیاں ہومن گیاں تے جب تک مسجد مینار چوں اذان دی آواز آندی رہے گی یزید ہاریا رہے گا حسین جتیا رہے گا حسین جتیا رہے گا نوجوانوں امام زین العابدین یزید نے بلا کے نہ تے پوچھا کہ زین العابدین تو کی چاہنا ہے آپ نے فرمایا میری ایک شرط ہے کہ میرے بابا دے قاتل میرے حوالے کر یزید نے آکھیا بلاؤ کنے حسین نو قتل کیتا ہے خولی کہنے لگا شمر نے کیتا ہے شمر کہنے لگا ابن سعد نے کیتا ہے ابن سعد کہے نہیں خولی نے امام حسین دے سر دے اتے حملہ کیتا تھی انہیں شہید کیتا ہے اس ویلے اٹھ کے شمر تے خولی کھلوگے انہاں یزید وال بے کیا کہا جے سچی پوچھے تے اسی دسیے حسین نو قتل کنے کیتا کہنے لگا کنے تے دو میں کہنے لگے انہیں کیتا جدہ دور حکومت ہے جنہیں ہتھیار پیش کیتے جنہیں فوج بھیجی جنہیں حکم دیتا یزید نو پتہ چل گیا ہے تے میرا ہی نام پہ لگ جائے میرے تے بات آگئی انہیں امام زین العابدین نے آکھا کوئی اور بات کرو آپ نے فرمایا میری ایک شرط ہے کہ کل جمعہ دا خطبہ کوفے دی جامعہ مسجد جو میں دے مانگا تیسری شرط ہے کہ سانو جتنی جلدی ہوندہ ہے مدینے بھیج دے میری ملت دے نوجوانوں جب خطبے دا ویلا آیا نا تے امام زین العابدین خون آلود کپڑے امام علی مقام دے خون مبارک نہ لٹھڑے ہوئے کپڑے
کپڑے تے امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے ممبر تے بیٹھے نا کوفے دی جامع مسجد وچ اج 15 صدیاں دے بعد کوئی خطیب کربلا دا واقعہ سناوے تے لوکاں دی چیخاں نکل جاندیاں نے مینوں سچی دسو جدوں کوفے دی مسجد وچ کھلو کے حسین دے پتر نے میدان کربلا سنایا ہوئے گا اس ویلے لوگاں دا کی حال ہویا ہوئے گا لوگاں نے اپنے کپڑے پھاڑ دیتے لوگ دیواراں نوں ٹکرا مار کے رون لگ پے کہ امام حسین تے اتنا ظلم ہویا امام زین العابدین نے جدوں تقریر کی تھی یزید نے ویکھیا تے لوگ میرے خلاف ہو جاون گے انہیں جلدی جلدی مؤذن نوں اشارہ کیتا اذان پڑھ انہیں اذان شروع کر دی تھی حضرت امام زین العابدین چپ کر گئے جدوں مؤذن نے پڑھیا نا اشہد ان محمد رسول اللہ تے امام زین العابدین فرمان لگے اذان دین والیا تینوں اے محمد دی قسم ایتھے چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو بول کے فرمان لگے تو ساڈے نانے دی اذاناں بند کرانیاں سن فرمایا آ ویکھ ساڈے نانے دی اذان پہ ہوندی آ فرمایا اذاناں کل بھی ساڈے نانے دی ہونیاں تیرے تخت مٹ جانے جڑے تخت واسطے تو حسین نو شہید کیتا فرمایا ساڈے نانے دی اذان کل بھی ہو رہی اج بھی ہو رہی قیامت تک ہون گیاں تے جب تک اذاناں ہوندیاں رہن گیاں یزیدہ تو ہاریا رہے گا حسین جتیا رہے گا نوجوانوں پھر جدوں قافلہ لٹیا پٹیا مدینے آیا نا جدوں واپس مدینے آئے امام زین العابدین تے سیدہ زینب آ کے کملی والے دی قبر تے لیٹ گئے سارے مدینے والے کٹھے آ گئے عورتیں آ کے سیدہ شہر بانو حضرت بی بی زینب نہ پوچھدیاں نے امام علی مقام کتھے نوجوان آ کے سیدنا امام زین العابدین نہ پوچھدے نے ساڈے امام حسین کتھے کوئی پوچھدا شہزادہ علی اکبر کتھے کوئی پوچھدا علی اصغر کتھے کوئی پوچھدا امام قاسم کتھے ادھر سیدہ ام سلمہ ام المومنین لاٹھی ٹیک دیاں آ گئیاں سیدہ زینب اپنی نانی دے سینے لگ گئیاں سیدہ زینب فرما دیاں شہر بانو نی بیٹی زینب میرا حسین کتھے سیدہ زینب نے عرض کی تھی نانی جان کلے اسی واقعہ نانا جنو سنا لئیے پھر اسی توانو سناواں گے نوجوانوں جڑے سیدہ زینب نے کربلا دوا کے مدینے سنایا مدینے والے دیاں چیخیں نکل گئیاں میں کتابہ جی پڑھیا اس دن مدینے قیامت دا منظر سی جدوں لٹیا قافلہ کربلا تو مدینے واپس آیا سیدہ ام سلمہ نے مدینے کھلو کے کربلا بل چہرہ کیتا فرما دیا بے حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دینی آ جاؤ مدینے دیاں گلیاں یاد پھیاں کر دیاں سیدہ زینب آ کے نانے دی خبر تے لیٹ گئیاں امام زین العابدین کھلو گئے اس ویلے کربلا دا میدان سنایا لوگ مدینے والے چیخ مار کے روئی جا رہے میرا ایمان کہندا ہے آ پردہ کر دے ہونگے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے تجھ مہربانی یا رسول اللہ لوہارا والے پر امام زین العابدین نے ساری زندگی مدینے رو کے گزاری او مدینے دے بعد ایک ککھاں دی کلی پا لی آج بھی کدے مدینے جاؤ تے مدینے دے بار آج بھی اس مقام دیاں دیوارہ موجود نے جتھے کربلا دے میدان دے بعد امام زین العابدین نے زندگی گزاری او زین العابدین نے کدے انشاءاللہ بیلا ملا تے تو امام زین العابدین دی ساری سیرت عرض کروں گا جڑے ساری زندگی واقع کربلا دے میدان دے بعد جنہیں کدے ٹھنڈا پانی نہیں پیتا پانی سامنے ہونا آپ نے رو پینا تے فرمانا میں نے ابو یاد آ گیا پانی سامنے ہوندہ تے امام زین العابدین رو کے فرمان دے میں نے اصغر یاد پہ آیا ہوندہ پانی سامنے ہونا تے کہنا میں نے ویر اکبر یاد آ گیا
او زین العابدین جن نے واقعہ کربلا دے میدان دے پاس ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا. حضرت امام قاسم دی امی جان تے امام حسن دی بیوی حضرت ام فروہ رضی اللہ تعالی عنہ واقعہ کربلا دے میدان ساری زندگی کدے درخت دی چھاویں نہیں بیٹھیاں. پوچھنا حضور چھاویں کیوں نہیں بیٹھیاں؟ فرما دیا میرا پتر قاسم تپے چلا گیا سی. فرما دیا میں چھاویں کیویں بہ جاؤں، مینوں قاسم یاد آندا ہے، مینوں امام حسین یاد آندے نے. نوجوانوں امام زین العابدین دی او بھی ویل آیا. خلیفہ عبد الملک بن مروان نے ایک بار امام زین العابدین نو قیدی بنا لیا. انہیں بھی آپ دے ہاتھاں چ بیڑیاں تے پیراں چ ہتھ کڑیاں پہنا کے، ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پہنا کے قید خانے چ بند کیتا. امام زہری امام زین العابدین دا شاگرد سی، او بھی آپ دے نال قید سی. ملک صاحب ادھی رات ویلے امام زہری نے امام زین العابدین دیاں بیڑیاں تے ہتھ کڑیاں ویکھیاں تے جیل چ رو کے کہن لگا لاجپالا کدے بیڑیاں سیدہ تیریاں میرے پیراں تے ہتھاں چوندیاں نا تے سیدو تانوں بیڑیاں کیوں پہن؟ اب میرے وال ویکھے امام زین العابدین نے انج بیڑیاں نو اشارہ کیتا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں. امام زہری حیران ہو کے عرض کیتی لاجپالا اج تے بیڑیاں اشارے نہ توڑ دیتیاں، اوتھے کربلا تو بیڑیاں پا کے ٹرے تے کوفے تک آئے، کوفے تو ملک شام تک گئے، شام تو مدینے تک آ گئے، اوتھے کیوں نہیں سن توڑیاں؟ سنو کربلا دا آخری پیغام. امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل پئی ہوندی، اوتھے او دی تے ساڈی گل پئی ہوندی سی. فرمایا اوتھے او دی تے ساڈی گل سی، او عشق دا امتحان سی، او امتحان دینا ضروری سی تے پاس ہونا ضروری سی. پتہ لگیا عشق کردا صدا اپنی مرضی دے کم، نہ اے راہ ویکھدا نہ خدا ویکھدا، اے جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر، نہ اے کعبہ تے نہ کربلا ویکھدا. فرمایا اے امتحان سی، اوتھے رب دیاں تے ساڈیاں گلاں سن، اوتھے بیڑیاں پانیاں ضروری سن. گرامی قدر حضرات، امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے سانو سبق دیتا کہ واقعہ کربلا دے بعد بھی آپ فرما دے سن لوگو میرے بابا جان نے سر سجدے چ رکھ کے تے جان قربان کی تھی. تسی بھی اگر اصل حسینی ہو تے کدے زندگی چ سجدہ قضا نہ ہون دے آجے. اگر تسی سیدہ زینب دیاں نوکرانیاں گھراں چ سن رہی ہو تے پھر سیدہ زینب دا واقعہ کربلا دے میدان پیغام اے کہ اپنے گھر نو سجدے نال تے قرآن دی تلاوت دے نال سجا لو. میں آخری اعلان کر کے اجازت چاہواں 25 جولائی بروز منگل بعد نماز عشاء محفل ذکر شہداء کربلا بلوسم مارکی رائے بن روڈ الکبیر ٹاؤن فیز نمبر 2 لاہور دے اندر انعقاد پذیر ہوئے گی، جس وچ میں حاضر ہوں گا. میرے بھائی جناب چودھری ہاد خان صاحب اور چودھری عبدالشکور خان صاحب دے اہتمام فرماون گے. تمام احباب جس شرکت فرمائیے گا. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. کھڑے ہو جو سلام دا شیر پڑھ کے انشاءاللہ.